دیکھیں اہل حدیث دیر ظلم کئی. حضرت امام ابو حنیفہ نعمان بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ اگر رسول اللہ دا قرآن شریف مقابلہ کے پیش گئی. مقابلہ کے پیش کول غلط دی، مقابلہ کے پیش کول ولی غلط دی. ذکا اجتہاد تقلید پا کم مسائلوں کے لئے غیر منصوصی مسائل، کم مسائلوں کے غیر منصوصی. اجتہاد کرے کی چنس نہیں نو دا اللہ بندہ ظالمہ خدای پاک دے خلو گونگا کا تولی دسی ویچتا اللہ منی رسول اللہ منی کہ امام ابو حنیفہ منی. وہ مقابلہ کے ولی پیش کے رسول اللہ شریعت قرآن منل امام ابو حنیفہ سے منل دی گا نا. ذکر امام ابو حنیفہ سے منل دا قرآن سنت خلاف ندی، دا قرآن سنت خلاف ہو ندی، دا خو اجتہادی مسائل دی، فروعی مسائل دی. لیکن آگئی دومرا زور دی لور کردے امام و زمان رسول اللہ دے. اللہ کہستا امام رسول اللہ رسول اللہ رسول اللہ دے. امام خو آگا چاہتا ہوئی چھ دقا رسول اللہ نا کم دین بانی تصریح نوی او اگئی قیاس کرے یوگا مسائل منتخود دی مجتہد فی الشرعی اصول دی اجتہادی وضع کری. نو دی اس پوری امام ابو حنیفہ و رسول اللہ نے دے پی جان دلے، فرق نے دے پی جان دلے. او جتا دا اللہ دا رسول دا قرآن او دا سنت او دا امام اعظم فرق نے پی جانے تب تتسنگ مولائی شیخ یار اصلی گیرہ غٹا کرے، اصلی گیرہ خواہ نامن اللہ دی زانگی